میں سارا پنڈ پھر کے ویکھیا، سارے بندے ملے نیں، میں اوہناں دے وڈیاں دے ناں وی ساریاں دے ای لئے نیں۔ اگوں ہن تیجی چوتھی پیڑھی چل پئی اے۔ تہاکوں بڈھا نہیں ملیا ہے؟ اوہ دسو، ہان دا ملیا اک، دسو نا۔ اک ہان دا بندہ ملیا اے، پر اوہ گل نہیں کر سکدا اوہو جیہی۔ ہاں، اونج بھنگڑا پا لیا سی کل، ایہہ وی دسو۔ بھنگڑا بڑا پایا اوہنے کل۔ بھنگڑا ویکھیں ایہدا توں۔ او میرا تے گوڈا دکھدا ای بھراوا، میرے کول نہیں بھنگڑا پیا۔ میرا تے ارادہ سی کوئی پاواں گے۔ ہاں، چلو۔ حمد پڑھاں گے تے پاواں گے بھنگڑا، پر میں لگا ہاں پان، نہیں، گوڈا فیر دکھدا میرا۔ جیہڑی اوہ پوری ہو گئی اے۔ ہاں۔ پوری ہو گئی اے، ہاں جی، ہاں جی۔ ہاں۔ تے نہیں دے سکدے اوہناں دا، وکیل صاحب دا، ہیں؟ جی، جی، جی۔ نہیں چارہ جوئی کیتی۔ میں آہ سارے پنڈ نے کوئی بھنگڑا پایا، ویکھیں توں ویڈیو آؤنی اے۔ میں آہ ایتھے نظارہ بجھا سی۔ آہ بڈھا اک میرے ہان دا اے، ایہنے بڑا بھنگڑا کھنڈا تانہہ نوں کر کے پایا۔ اوہ بڈھا جوان ہو گیا سی مینوں ویکھ کے۔ اچھا، جوان ہو گیا۔ ایہناں فیر آہندا، "کرو منڈیو منڈاسا۔" اچھا۔ کالو تھاں مار کے نا چھاتی تے ہتھ۔ ٹھیک۔ تے آہندا، "مارو سجدہ مینوں برشا، تے ویکھ ساڈے ہتھ۔" فیر سید دی ماں مری۔ تے اندر کے کھلو گیا۔ ٹھیک اے۔ ایہنے نہیں کجھ وی کرن دینا تے ایہہ جوان بڑا سی کالو۔ اچھا، ہاں جی، ہاں جی۔ 7 فٹ تے لما سی۔ ہاں جی، ہاں جی، اوہناں دے ماشاءاللہ پتر اندازہ لا سکنے آں اسیں۔ تے بس فیر آہندا، "لمبڑا تور جی، ویہنا کی اے؟" اچھا۔ آپے ویہنے آں کی کردا اے۔ ٹھیک اے۔ پہلاں اسیں مراں گے تے فیر ساڈا پیو۔ آہندا، "کالو خاں، جے مروانا سی تے گھر مار چھڈ دو۔ ہاں۔ میں آپی مار دیو، ایہناں کول تے نہ مرواندے ہو۔" اوہ آہندا، "تیری وال اوہ نہیں کسے ویکھنا، توں تر گانہہ۔" واہ جی واہ۔ اوتھے رات تن واری مہندی چھاپیا۔ اچھا جی۔ ہاں۔ اچھا۔ جدوں جتھا تریا ایس ویلے، تے اوہنے فیر گولی اگوں چلائی۔ اچھا۔ تے ہاں، اوہ جیہڑا ہے نا حولدار صوبیدار، ہاں۔ اوہ آہندا، "کیا ہویا ہے؟" آہندا، "صاحب، شوٹ ہویا ہے۔" اوہ گال کڈھ کے آہندا، "تسیں کیا کرتے ہو؟ شوٹ کرو۔" بس اوہناں سارے گولیاں چھڈیاں، جدوں پتہ نہیں کنے مرے تے کنے نہیں، اسیں تے جان پیارے گانہہ تر پئے۔ جیہدا اج تک نہ اک رہیا ایتھے۔ اچھا۔ ودھاوے دا ٹبر۔ ایتھے؟ ہاں۔ اچھا۔ اوہدے چار منڈے ہن ودھاوے دے۔ ہاں، ہاں۔ اوہدا پروار ایتھے وے۔ اچھا جی۔ اوہ ساڈے جے وڈیاں نالوں نا پیڑھیاں وڈے ہن۔ تے جدوں اسیں نکلے تے بھائیا ساڈا آہندا، چاچا، ودھاوے نوں، "او چاچا، چلو چلیے جتھے چ چھڈن چلے نیں۔" ہاں، ہاں۔ آہندا، "لمبڑا، اساں نہیں جانا، اساں مسلمان ہونا اے۔" اچھا۔ اوہ فیر آہندا، "چاچا، تیری مرضی، اسیں چلے آں۔" ٹھیک۔ اسیں فیر ٹردا ہو رہیا پیا۔ ٹھیک۔ اوہ گھر ایتھے موجود اے جی، جیہڑا رہ، اچھا، ایتھے ای نیں۔ ٹھیک اے، گانہہ اگوں اولاد نسل نسل چل رہی اے۔ ہاں، چل رہی اے۔ اچھا جی، اچھا۔ اوہ ودھاوے دا ٹبر ایتھے ای اے۔ اوہ ملے تسیں اوہناں نوں؟ ہاں، ملے نیں سارے۔ تے اوہ جیہڑے پرانیاں چوں کوئی ہے سی ملیا؟ پرانیاں چوں، تہاڈے دور دا کوئی، بابیاں چوں؟ ساڈے پراں چ آہو ای آیا شریف۔ نواں پوچ ای اگوں سارا۔ اگوں سارا نواں ای۔ اچھا۔ ہاں جی بابا جی، ست سری اکال جی۔ ست سری اکال مہاراج۔ ہاں جی، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک ہو؟ بہت ودھیا، مہاراج دی کرپا۔ ہاں۔ تے اپنا تھکیواں شکیواں لتھا؟ بڑا سفر کیتا سی۔ ہن رات دے لمے پئے آں، ہن اٹھے آں۔ اچھا جی۔ ایہدے نال۔ ٹھیک اے، ٹھیک اے۔ محمد بوٹے دے کول ای۔ ہاں جی، ہاں جی۔ محمد بوٹا بٹ صاحب جی، اپنا بابا جی کالے خاں دے پتر۔ اوہنے سانوں بچایا سی۔ جی، جی، اوہ تہاڈی ساری گل بات سنی اے میں۔ ہاں۔ ہاں جی، اوہ کس طرح مطلب کہ اوہ جیہڑا اوہ سی مہندی شاہ، ہاں۔ علی پور شہیداں دا جتھا، اوہ اس ویلے بندہ بڑا ایکٹیو سی اوہ۔ ہاں، ہاں۔ تے اوہنے کہیا کہ میرے توں لنگھ کے جانا پئے گا تینوں۔ اسے طرح ای گل اے نا۔ ہاں۔ اوہ میں دسنا۔ ہاں جی، ہاں جی۔ جی۔ ایتھوں شروع کر، شریاں والے کھوہ توں۔ اسیں جتھے بیٹھے آں۔ ہاں، ایہہ شریاں والا کھوہ ہوندا سی۔ پنڈ کمالا دا۔ ہاں۔ ایہہ تسیں پہچان لیا، سنجان لیا؟ ہاں، کھوہ سی ایتھے شریاں والا۔ اچھا۔ ہاں، بابے وساکھی دا سی، ساڈا بابا لگدا سی، وڈا سی پیڑھیوں۔ اچھا جی۔ ہاں۔ اوہدا کھوہ سی؟ ہاں، اوہدا کھوہ۔ شریاں والا۔ ہاں۔ ٹھیک اے۔ جدوں تسیں پنڈ چھڈیا، ہاں۔ اودوں کنی عمر سی اپنی؟ میں اودوں 12-13 سالاں دا۔ 12-13 سالاں دے سو۔ ہاں، ایتھے کی۔ اچھا۔ ہاں۔ ٹھیک اے۔ فیر جدوں تسیں پنڈوں نکلے ہو، ہاں۔ تہاڈے تے کوئی حملہ ہویا سی پنڈ کمالے چ؟ کمالے والیاں تے بچایا سی سانوں۔ نہیں، نہیں، باہروں جیہڑے جتھے آندے سن لٹ پٹ باہروں کرن۔ جیہڑے جتھے آئے ہن، اسیں جدوں ایتھوں نکلے آں، ہاں۔ تے اسیں گئے آں نا جدوں جڈالے دے گانہہ، اچھا۔ اگے سادھاں والی ایدھرلے پاسے۔ ہاں جی، ہاں جی۔ اوتھوں سادھاں والیوں سجد پے گئے 40-50 بندے۔ اچھا۔ گھوڑیاں تے آؤن دوڑے۔ ایہناں نوں کتھے لے چلے او؟ ایہہ ساڈے بندے ہن جیہڑے ایتھے 40-50، ایہہ وی ہے ہن۔ اچھا۔ برچھے لے کے نال ساڈے گئے ہن۔ اچھا۔ تے ایہناں دا بابا ہوندا سی غلام۔ اوہ آہندا، میرے تسیں پتر او تے میں لمبڑ نال دھرم کیتا اے بئی تینوں جتھے چ پہنچانا اے۔ اچھا۔ تے ایہنوں لمبڑ دی وال نہ کوئی ویکھے، ایہنوں جتھے چ چھڈ کے آیو۔ ٹھیک اے۔ اوہ فیر سارے بندے ساڈے نال گئے نیں۔ ٹھیک اے۔ تے اوتھے گئے تے جتھا پے گیا۔ ساڈا پیو، اوہ جیہڑا سجد سی، اوہدا ناں تے مینوں بھل گیا۔ مہندی شاہ۔ نہیں، مہندی شاہ تے اودھر دا سی۔ اوہ علی پور دا، اچھا۔ اوہ تے علی پور سجداں دا سی، ایہہ ایتھوں دا سی۔ سادھاں والی دا سی۔ کی ناں سی ایہدا؟ ایہناں توں پچھو۔ نہیری شاہ۔ ہیں؟ نہیری شاہ، نہیری شاہ۔ نظر شاہ۔ نظر شاہ، نظر شاہ۔ نظر شاہ۔ نظر شاہ۔ ناگر شاہ۔ ناگر شاہ۔ اچھا، اچھا، ہاں، اچھا۔ ایتھے آؤندا ہوندا سی ساڈے کول۔ ناگر شاہ، ناگر۔ اچھا، اچھا، ٹھیک اے۔ ہاں۔ اچھا۔ تے اوہ پے گیا جتھا لے کے۔ تے ساڈا پیو دی پیریں پے گیا، روز تے ساڈے کول رہندا سی ایتھے۔ پر اوہ مارے بڈھے نوں ٹھڈ تے آیا، اٹھ چھڈیا لمبڑ نوں۔ اچھا۔ تے کالو خان آہندا، لمبڑا پچھانہہ ہو جا توں ہن۔ اوتھے جیاں نوں لے کے بہہ جا۔ آہی کرنے آں ہن گل ایہہ۔ کالو خان اگے ہو کے آہندا، اوئے ایہہ جیاں نوں نہیں کجھ وی آکھنا۔ ایہدے نال ساڈے ابا نے دھرم کیتا اے بئی تینوں جتھے چ اڈپانا اے۔ اچھا۔ اسیں جتھے چ چھڈ آواں گے تے تسیں ایہناں نوں پھڑ لیو۔ اچھا۔ اودوں پہلاں ہاں ایہناں نوں ہتھ نہیں لان دینا۔ واہ۔ 2 گھنٹے بحث ہوئی۔ پر اوہ سجد کتھے مڑے۔ اخیر فیر جدوں اک گیا نا کالو خان، تے دوجے بندے نال سن ایہدے سارے، شریف، لطیف سارے۔ اچھا۔ ایہناں فیر آہندا، کرو منڈیو منڈاسا۔ اچھا۔ کالو خان مار کے نا چھاتی تے ہتھ۔ ٹھیک۔ تے آہندا، مارو سجدا مینوں برچھا، تے ویکھ ساڈے ہتھ۔ فیر سجد دی ماں مری۔ تے پھمبڑ کے کھلو گیا۔ ٹھیک اے۔ ایہنے نہیں کجھ وی کرن دینا تے ایہہ جوان بڑا سی کالو۔ اچھا، ہاں جی، ہاں جی۔ 7 فٹ تے لما سی۔ ہاں جی، ہاں جی، اوہناں دے ماشاءاللہ پتر اندازہ لا سکنے آں اسیں۔ تے بس فیر آہندا، لمبڑا تور جی، ویہنا کی اے؟ اچھا۔ آپے ویہنے آں کی کردا اے۔ ٹھیک اے۔ پہلاں اسیں مراں گے تے فیر۔ ساڈا پیو آہندا، کالو خان جے مروانا سی تے گھر مار چھڈ توں۔ ہاں۔ میں آپ ای مار دیو، ایہناں کول تے نہ مرواندے او۔ اوہ آہندا، تیری وال نہیں کسے ویکھنا، توں تر گانہہ۔ واہ جی واہ۔ جی فیر ٹر پئے۔ تے جدوں اسیں 2 کو کلے رہ گئے نا جتھے توں اراں باوے دی کول ای جانا۔ ہاں جی۔ تے آہندا کالو خان رو پیا۔ بھباں مار کے رون سارے ای۔ آہندے، ایدوں گانہہ اسیں نہیں جا سکدے۔ تے اوہ اے جتھا، تسیں جاؤ تے جتھے دے گبھے رہیو۔ اچھا۔ نہ اگے جایو، نہ مگر جایو۔ تے اگوں وی جتھا پیندا تے مگروں وی پیندا۔ تے تسیں گبھے رہیو۔ واہ جی۔ اسیں فیر جتھے دے گبھے ای گئے۔ ٹھیک۔ نہیں، ہاں۔ اوہ جتھا سی کلال والیوں۔ اچھا، اچھا۔ ہاں۔ ٹھیک اے جی، ٹھیک اے۔ ٹھیک اے، باجویاں دا پنڈ سی اوہ کلال والا۔ ہاں۔ اچھا، اچھا۔ کلال والے اکٹھے ہو کے تے بڑی دنیا، بڑا وڈا جتھا سی۔ تے اگوں فیر بابا جی تسیں، تہاڈے نال کوئی اس طرح دی نہیں کوئی ہویا، کوئی وادھا گھاٹا؟ اگوں تسیں خیر خیریت نال؟ جدوں اسیں گئے نا علی پور سیداں دے، مہندی شاہ دے پنڈ، اوتھے تھے سی۔ اچھا، اچھا، علی پور سیداں۔ تھے تے چھپڑ بڑا تگڑا سی۔ اچھا۔ اوتھے سانوں اوہناں نے بہایا۔ ہاں۔ تے پانی چھپڑاں دا ای پیندے آ۔ اچھا۔ تے اوہ ملٹری والے آہندے نیں بئی سانوں پانی ٹیسٹ کر لین دیو، ایہہ زہر پاؤندے نیں پانی چ۔ اچھا۔ تے کتے زہر نہ چھپڑ چ پایا ہوئے۔ ٹھیک اے۔ اوہناں ٹیسٹ کیتا تے اوہنے آکھیا، ایہہ چ زہر اے، کوئی پانی نہ پیے۔ دوالے کھوہ ہن دو تن۔ جی، جی۔ علی پور سیداں دے۔ اچھا جی۔ اوتھے آہندے اوہناں کھوہاں توں لے ویہنے آں، جے اوہ پانی ٹھیک اے تے اوتھوں پینے آں۔ تناں کھوہاں چ اوتھے وی زہر پایا اے۔ اچھا۔ اک کھوہ دور سی ذرا کو۔ فیر اوتھے گئے ملٹری والے، اوہ ٹیسٹ کیتا، اوہ چ زہر نہیں۔ اچھا۔ سارے جتھے نے اوتھوں بالٹیاں لے کے تے پانی لیاندا تے پانی پیتا۔ اوتھے رات تن واری مہندی چھاپیا۔ اچھا جی۔ ہاں۔ اچھا۔ جدوں جتھا تریا ہلے، تے اوہنے فیر گولی اگوں چلائی۔ اچھا۔ تے ہاں، اوہ جیہڑا ہے نا حولدار صوبیدار، ہاں۔ اوہ آہندا، کیا ہویا ہے؟ آہندا، صاحب شوٹ ہویا ہے۔ اوہ گال کڈھ کے آہندا، تسیں کیا کرتے ہو؟ شوٹ کرو۔ بس اوہناں سارے گولیاں چھڈیاں، جدوں پتا نئیں کنے مرے تے کنے نئیں، اسیں تے جان پیارے گانہہ ٹر پئے۔ تے مرے اوداں بندے اوہناں دے، جتھے والے۔ گولی چ مرنے ای ہن۔ تے ایہہ نئیں پتا کنے مرے تے کنے نئیں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تے ہن تسیں تقریباً آلموسٹ سارے پنڈ دے جی بیٹھے نیں ایتھے۔ ہاں، سارے۔ تے سارے تہاڈی گل بات سندے پئے نیں۔ ہاں جی۔ تے جیہڑے ایتھے موجود نئیں، اوہ ایس ویڈیو دے راہیں تہاڈی گل بات، جیہڑے تار توں پار لوک نیں پنڈ کمالہ دے، اوہ وی سنن گے۔ ہاں۔ ہن ایہہ گل دسو سانوں ساریاں نوں کہ جیہڑے باقی دے سردار سن گھمن پنڈ کمالہ دے، ہاں۔ اوہ پچھانہہ جا کے اکو پنڈ بیٹھے یا کھلر پلر گئے؟ اوہ کھلر پلر گئے نیں۔ کوئی بیگوال، ہاں۔ کوئی سرہند۔ اچھا جی۔ کوئی ایتھے نندا چور اے، اوہ ہوشیارپور دے کول اوتھے۔ اچھا۔ اسیں ایتھے آں۔ اچھا۔ ہاں۔ مطلب جی سارے لبھ گئے؟ جی تے سارے ای آ گئے۔ نئیں، نئیں، پنڈ کمالہ دے جیہڑے ایتھوں رہن والے سن، ہاں۔ پچھوں تہاں سارے مل گئے، سارے لبھ لئے۔ ہاں۔ کوئی ایسا گھر جیہدا اج تک نہ پتا؟ اک رہیا ایتھے۔ اچھا۔ ودھاوے دا ٹبر۔ ایتھے؟ ہاں۔ اچھا۔ اوہدے چار منڈے ہن ودھاوے دے۔ ہاں، ہاں۔ اوہدا پروار ایتھے وے۔ اچھا جی۔ اوہ ساڈے جے وڈیاں نالوں نا پیڑھیاں وڈے ہن۔ تے جدوں اسیں نکلے تے بھائیا ساڈا آہندا، چاچا، ودھاوے نوں، چاچا چلو چلیے جتھے چ چھڈن چلے نیں۔ ہاں، ہاں۔ آہندا، لمبڑا، اساں نئیں جانا، اساں مسلمان ہونا اے۔ اچھا۔ اوہ فیر آہندا بئی چاچا تیری مرضی، اسیں چلے آں۔ ٹھیک۔ اسیں فیر ٹر پئے، اوہ رہ پیا۔ ٹھیک۔ اوہ گھر ایتھے موجود اے جی، جیہڑا رہ گیا؟ اچھا، ایتھے ای نیں۔ ہاں۔ ٹھیک اے، گانہہ اگوں اولاد نسل نسل چل رہی اے۔ ہاں، چل رہی اے۔ اچھا جی، اچھا۔ اوہ ودھاوے دا ٹبر ایتھے ای اے۔ اوہ ملے تسیں اوہناں نوں؟ ہاں، ملے نیں سارے۔ تے جیہڑے پرانیاں چوں کوئی ہے سی ملیا؟ پرانیاں چوں، تہاڈے دور دا کوئی، بابیاں چوں؟ ساڈے پراں چ آہو ای آیا شریف۔ نواں پوچ ای اگوں سارا۔ اگوں سارا نواں ای۔ اچھا، اوہ گل صاحب فون کردے پئے نیں، اوہ سن لوو۔ سرنگیاں۔ اب میں ایتھے اپنی حویلی چ ای بیٹھا ہاں۔ 12 14 پنڈ دے ہنے نا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ایتھے کھوہ ہوندا سی چھنی والا۔ ہاں۔ اچھا۔ ایہنوں کھوہ اسیں چھنی والا کھوہ آہندے ہاں۔ اوہ اوتھے کھوہ سی، اک اوہ ڈواٹا سی، اوہ ساڈا سی۔ اللہ دے ایداں کپ۔ تے اک کھوہ گانہہ سی، ایس پاسے بن والے، بن سارے نئیں، اودھر پراں کلیراں ول، اوہ سی ایہناں دا، امام دین دا تے ممے دا۔ ہاں۔ بڑی تگڑی یاد آ گئی مالک دی۔ یار، 76 سال۔ میں سارا پنڈ پھر کے ویکھیا، سارے بندے ملے نیں، میں اوہناں دے وڈیاں دے ناں وی ساریاں دے ای لئے نیں۔ اگوں ہن تیجی چوتھی پیڑھی چل پئی اے۔ کوئی بڈھا نئیں ملیا اے؟ اودھر دسو، ہان دا ملیا اک، دسو نا۔ اک ہان دا بندہ ملیا اے، پر اوہ گل نئیں کر سکدا اوہو جیہی۔ ہاں، اونج بھنگڑا پا لیا سی کل، ایہہ وی دسو۔ بھنگڑا بڑا پایا اوہنے کل۔ بھنگڑا ویکھیں ایہدا توں۔ او میرا تے گوڈا دکھدا ای بھراوا، میرے کول نئیں بھنگڑا پیا۔ میرا تے ارادہ سی کوئی پاواں گے۔ ہاں، چلو۔ حمد پڑھاں گے تے پاواں گے بھنگڑا، پر میں لگا ہاں پان، نئیں، گوڈا فیر دکھدا میرا۔ نالے سفر کیتا۔ سٹ لگی اے۔ ایتھے دیسی گھیو لاؤ، مالش کراؤ، ایہنے دیسی گھیو جوڑیا تے ہے تہاڈے واسطے۔ نئیں، نئیں، میں تیل دی مالش کرنا، اج نئیں میں کیتی، میں روز کرنا دو واری دیہاڑی چ۔ ہاں۔ جیہڑی اوہ پوری ہو گئی اے۔ ہاں۔ پوری ہو گئی اے، ہاں جی، ہاں جی۔ ہاں۔ تے نئیں دے سکدے اوہناں دا وکیل صاحب دا، ہیں؟ جی، جی، جی۔ نئیں چارہ جوئی کیتی۔ میں آہ سارے پنڈ نے کوئی بھنگڑا پایا، ویکھیں توں ویڈیو آؤنی اے۔ میں آہ ایتھے نظارہ بجھا سی، بڈھا اک میرے ہان دا اے، ایہنے بڑا بھنگڑا کھنڈا تانہہ نوں کر کے پایا۔ اوہ بڈھا جوان ہو گیا سی مینوں ویکھ کے۔ اچھا، جوان ہو گیا۔ ہاں۔ ہور چنگا، اسیں نا ہن ویڈیو بنانے آں پئے۔ ہاں۔ تے توں وی کر لے موبائل سدھا تے بھر لے، بھری جا نالو نال ای۔ نئیں، اوہ تے دور بیٹھے نیں نا۔ کل نئیں بھری، کل نئیں بھری۔ بھری اے، بھری اے، اوہ میرے کول آ گئیاں نیں۔ فون تے کرایا سی تینوں؟ ہاں۔ اچھا۔ اپنی تے بھر لئی سی کل تھوڑی بہتی۔ آہو، چل آ وی بھریں نا، ہن اسیں آ لگے آں۔ ہاں۔ ٹھیک اے، ٹھیک اے، بھری جاؤ، بھری جاؤ، بس بنا دیو کوئی اتہاس، ہیں؟ ہاں، بس بھرنے آں۔ نیانے، اگلی پیڑھیاں ویکھن گیاں۔ اچھا۔ ہاں۔ یعنی کہ اج سرنگی جانا اے، سرنگی توں فیروزکے وی آیو، فیروزکے ساڈے نانکے پنڈ۔ تیرے نانکے کتھے نیں؟ فیروزکے ناگرہ۔ ایہہ ایتھے نیں، سرنگی ہن؟ نئیں، نال، سرنگیاں دے نال ای اے فیروزکے ناگرہ۔ اچھا، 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 نال۔ ٹھیک اے، اوتھے وی جاواں گے جد تر پئے فیر کوئی۔ اوتھے وی گیڑا کڈھ لیو۔